کر دے دے مینوں وچ مدینے دے کر دے دے گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندی سبحان اللہ گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندی گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندے سبحان اللہ نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی حسین ابن علی دسیا کہ تلواراں دی چھاں تلے حسین ابن علی دسیا کہ تلواراں دی چھاں تلے نماز عشق دے سجدے ادا کریے تے گل بندے نماز عشق دے سجدے ادا کریے تے گل بندے گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندے سبحان اللہ ماشاء اللہ